الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم واذكر في الكتاب إبراهيم إنه كان صديقا نبيا ہر قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی دی ذات واسطے جس اللہ احکم الحاکمین فعال لما یرید علی کل شیء قدیر دی ذات نے سانو اپنے مقدس اعلیٰ اور عرفہ گھر آمدی توفیق عطا فرمائی مولا کریم چند لمحات مل بیٹھنا قرآن و سنت دیاں باتاں نو سماعت کرنا اپنی رحمت نال قبول و منظور فرمائے اللہ پاک دی جتنی بھی حمد و ثنا بیان کیتی جائے اتنی ہی کم میں مختصر حمد و ثنا دے بعد درود و سلام اس ہستی پاک تے جو امام الاولین والآخرین
امام المجاہدین رحمت للعالمین، مقتدا و پیشوا رہبر و رہنما، مرشد اعظم، محسن اعظم، مجاہد اعظم، قائد اعظم جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ محترم سامعین، بزرگوں، نوجوان بھائیوں، پردہ نشین ماں اور بہنوں، آج دے خطبہ جمعہ دے اندر اللہ دے فضل و کرم دے نال میں تساں احباب دے سامنے سیرت ابراہیم علیہ السلام دے چند اہم پہلو تساں احباب دے سامنے گوش گزار کرانگا۔ اللہ کو دعا ہے اللہ منو حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ حضرات، حضرت ابراہیم علیہ السلام نو اللہ سبحانہ و تعالی نے بہت زیادہ اعزازات عطا فرمائے۔ اللہ احکم الحاکمین نے جناب ابراہیم علیہ السلام نو رسول بنا کے بھیجیا، اور پھر جناب ابراہیم علیہ السلام نو اولو العزم رسولان دے وچوں مبعوث فرمایا۔ اللہ احکم الحاکمین نے جناب ابراہیم علیہ السلام نو اے اعزاز بھی نوازیا کہ اللہ نے ان دی اولاد وچوں بے شمار انبیاء نو مبعوث فرمایا، اور اللہ احکم الحاکمین نے جناب ابراہیم علیہ السلام نو اے اعزاز بھی عطا فرمایا کہ سارے نبیاں رسولان دے امام جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو انہاں دی نسل وچوں، انہاں دی اولاد وچوں آخری نبی بنا کے مبعوث فرمایا۔ اللہ احکم الحاکمین نے جناب ابراہیم علیہ السلام نو اے اعزاز بھی عطا فرمایا۔ اللہ نے فرمایا وَجَعَلْنَا فِي ذُرِّيَّتِهِ النُّبُوَّةَ وَالْكِتَابَ، کہ آج دے بعد میں کتاب نازل کرانگا، اے ابراہیم تیری اولاد اوپر ہی نازل کرانگا۔ اللہ اکبر کبیرہ۔ اے ابراہیم آج دے بعد اگر کسے نو میں نبی بناواں گا، کسے تے وہی نازل کرانگا، او تہاڈی اولاد دے وچوں ہی نبی بنا کے انہوں کتاب بھی عطا کرانگا، اون دے تے وہی بھی نازل کرانگا، انہوں نبوت بھی عطا فرماواں گا۔ اللہ احکم الحاکمین نے جناب ابراہیم علیہ السلام نو اے اعزاز بھی عطا فرمایا کہ روئے زمین تے سب تو افضل ترین گھر بیت اللہ دی تعمیر اللہ نے جناب ابراہیم علیہ السلام کو کروائی، اور پھر اللہ حکم الحاکمین نے بیت اللہ دی آبادی دا ذریعہ بھی جناب ابراہیم علیہ السلام نو بنایا۔ اللہ احکم الحاکمین نے جناب ابراہیم علیہ السلام نو حنیفہ کیا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ تو آئیے ذرا جناب سیدنا ابراہیم علیہ السلام دی سیرت دے اہم پہلو قرآن دی زبانی تساں احباب دے سامنے گوش گزار کراں۔ اللہ اکبر کبیرہ۔ آئیے سنی اللہ دا قرآن۔ اللہ سبحانہ وتعالی نے اپنے قرآن مجید دے اندر حضرت ابراہیم علیہ السلام جو جد الانبیاء نے، معمار بیت اللہ نے، نبیاں رسولان دے باپ دادے پردادے دا ذکر خیر اس انداز نال بیان کیتا ہے۔ رب دا قرآن سنو۔ اللہ اکبر کبیرہ۔ اللہ پاک فرماندے نے وَاتَّخَذَ اللَّهُ إِبْرَاهِيمَ خَلِيلًا۔
اسی حضرت ابراہیم نو اپنا خلیل بنایا ہے۔ اللہ فرماندے نے اسی حضرت ابراہیم علیہ السلام نو اپنا خلیل آکھیا ہے، اپنا خلیل بنایا ہے۔ خلیل دا معنی گہرا دوست، خلیل دا معنی جگری یارے، جویں دوست دوست نو کہندے اپنے اہل کا احباب وچوں یار فلانا دوست میرا جگری یارے، فلانا بندہ میرا بڑا اودے نال گہرا تعلق ہے۔ رب کریم فرماندے نے وَاتَّخَذَ اللَّهُ إِبْرَاهِيمَ خَلِيلًا، اسی حضرت خلیل نو اپنا جگری یار بنایا ہے۔ اسی حضرت ابراہیم حنیف نو اپنا گہرا دوست بنایا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ اللہ دے قرآن دا دوسرا مقام رب العالمین نے فرمایا ان ابراہیم لأواہ حلیم، بے شک حضرت ابراہیم علیہ السلام بڑے نرم دل والے، بڑے تحمل مزاجی والے، بڑے حوصلے والے، بڑی برداشت والے۔ رب آپ صفتاں بیان کر رہے ہیں، رب آپ اوصاف بیان کر رہے ہیں، رب آپ اپنے ابراہیم خلیل دیاں صفتاں تے خوبیاں بیان کر رہے ہیں۔ اللہ دے قرآن دا تیسرا مقام سنیے، رب العالمین نے فرمایا ان ابراہیم لحلیم اواہ منیب، بے شک حضرت ابراہیم علیہ السلام لحلیم، بڑی تحمل مزاج والے، بڑے حوصلے والے، بڑے جگرے والے، بڑی برداشت والے۔ اواہ، اللہ دے سامنے حضرت ابراہیم بڑی آہوزاری کرنے والے، زیادہ اللہ دے سامنے اللہ اکبر کبیرہ، اللہ دے سامنے گریہ زاری کرنے والے۔ تیسری خوبی اللہ فرماندے نے حضرت ابراہیم علیہ السلام نو منیب بھی آکھیا ہے۔ منیب دا معنی اللہ دی طرف رجوع کرنے والا، منیب دا معنی اللہ تے توکل تے یقین کرنے والا، منیب دا معنی دل دے اندر اللہ دی خشیت رکھنے والا، منیب دا معنی اللہ دی توحید تے دھیان کرنے والا۔ ان ابراہیم لحلیم اواہ منیب۔ اللہ دے قرآن دا چوتھا مقام سنیے، نبی تے سارے مواحد نے، نبی تے سارے مجاہد نے، نبی تے سارے عزتاں والے تے عظمتاں والے، نبی تے سارے اپنیاں امتانوں اپنیاں قومانوں توحید دی طرف لے کے آنے والے، اپنیاں قوماں تے امتانوں ہر نبی شرک تو روکن والے۔ لیکن اللہ سبحانہ وتعالی نے قرآن مجید دے اندر خاص کر حضرت ابراہیم علیہ السلام دی اس صفت خوبی بیان کی تھی۔ اللہ نام لے کے پکار رہنے وَمَا كَانَ مِنَ الْمُشْرِكِينَ، لوگو دنیا والیو میرا ابراہیم شرک کرنے والیاں دے وچوں نہیں، میرا ابراہیم شرک کرنے والیاں دے وچوں نہیں، کیونکہ یہودیاں آکھیا سی اسی ملت ابراہیم تے، عیسائیاں نے آکھیا سی اسی ملت ابراہیم تے۔ اللہ سبحانہ وتعالی نے آسمان تو قرآن نازل کیتا۔ اللہ فرماندے نے ما کان ابراہیم یہودیا ولا نصرانیا ولکن کان حنیفا مسلما وما کان من المشرکین۔ اللہ فرماندے نے لوگو دنیا والیو میرا ابراہیم یہودیاں دے وچوں نہیں، کیونکہ یہودیاں دا عقیدہ سی عزیر علیہ السلام اللہ دے بیٹے نے، عیسائیاں دے وچوں میرا ابراہیم نہیں، عیسائیاں دا عقیدہ سی عیسیٰ علیہ السلام اللہ دے بیٹے نے۔ میرا ابراہیم مکے دے کافراں تے مشرکاں دے وچوں انہاں دا عقیدہ نہیں، کیونکہ کافراں تے مشرکاں دا عقیدہ سی فرشتے اللہ دیاں بیٹیاں نے۔ وَلَا
وَلَكِنْ كَانَ حَنِيفًا مُسْلِمًا۔ میرا ابراہیم تے یک طرفہ ہو کے یک سو ہو کے سارے دینہ نظامہ سارے دستوراں تو کٹ کے رسم و رواج تو کٹ کے صرف ایک اللہ دی طرف دعوت دینے والے اللہ اکبر کبیرہ فرمایا وَمَا كَانَ مِنَ الْمُشْرِكِينَ۔ حضرت ابراہیم شرک کرنے والیاں دے وچوں نہیں۔ میں صدقے قربان جاواں، میں کتھوں کتھوں قرآن سناواں، قرآن پڑھیا پہ آئے حضرت خلیل دے اوصاف دے نال قرآن دے اوراق پڑھے پینے حضرت ابراہیم خلیل دی عزت اور عظمت دے نال اللہ اکبر کبیرہ رب العالمین نے فرمایا او لوگو دنیا والے ہو وَمَن يَرْغَبُ عَن مِّلَّةِ إِبْرَاهِيمَ إِلَّا مَن سَفِهَ نَفْسَهُ۔ رب العالمین فرماندے نے جڑا حضرت ابراہیم علیہ السلام دے عقیدے تے نہیں چلے گا، جنوں ملت ابراہیم اچھی نہیں لگ دی، جنوں عقیدہ ابراہیم چنگا نہیں لگدا، او کائنات دا پرلے درجے دا احمق آدمی ہے، او جاہل تے اجہل آدمی ہے، او بے وقوف آدمی ہے۔ ایک ہوئے جنوں میں بے وقوف آکھاں، ایک او بندہ جنوں تسی بے وقوف آکھو، لیکن کائنات دا وڈا بے وقوف تے جاہل بندہ ہوئے جنوں اللہ نے خود جاہل تے بے وقوف آکھے ہے۔ اللہ سونیا کیڑا جاہل بندہ کیڑا احمق تے بے وقوف بندہ فرمایا وَمَن يَرْغَبُ عَن مِّلَّةِ إِبْرَاهِيمَ إِلَّا مَن سَفِهَ نَفْسَهُ۔ بے وقوف بندہ ہوئے، احمق بندہ ہوئے، جاہل تے اجہل بندہ ہوئے جنوں حضرت ابراہیم دا عقیدہ چنگا نہیں لگدا، جنوں ملت ابراہیم چنگی نہیں لگدی۔ اللہ اکبر کبیرہ اپنا یہ ملت ابراہیم دیکھئے عقیدہ ابراہیم عید قربان قریب قریب ہے۔ اللہ اکبر کبیرہ قربانی کرن تو پہلے ملت ابراہیم دی پہچان ہونی چاہیے، قربانی کرن تو پہلے حضرت ابراہیم خلیل علیہ السلام دا عقیدہ ضرور آنا چاہیے۔ اللہ اکبر کبیرہ اللہ سبحانہ وتعالی نے ساری امت محمد نو پابند کر دیتا ہے صلی اللہ علیہ وسلم صحیح محمدی تے صحیح ابراہیمی بن جاؤ۔ فرمایا قل صدق اللہ فاتبعوا ملت ابراہیم۔ اللہ سبحانہ وتعالی فرماندے نے ملت ابراہیم دی پیروی کرو، ملت ابراہیم دے پیروکار بن جاؤ۔ اللہ نے ساری دنیا تے ساری کائنات نو پابند کر دیتا ہے اور دنیا کائنات والو تسی میرے محمد دے پیچھے چلنا ہے صلی اللہ علیہ وسلم، لیکن اللہ پاک نے میرے تیسان دے پیارے محبوبہ کانو کی آرڈر فرمایا، کی حکم فرمایا۔ 13واں پارہ سورہ ابراہیم رب دا قرآن فرمایا ثم اوحینا الیک ان اتبع ملت ابراہیم۔ اللہ سبحانہ وتعالی فرماندے نے میرے نبی میں تیری ساری امت نو ساری انسانیت نو ساری کائنات نو پابند کیتا ہے او تہاڈی پیروی کرے۔ اللہ تانوں حکم فرما رہے نے ثم اوحینا الیک ان اتبع ملت ابراہیم۔ سونے نبی جی میں اللہ تانوں آرڈر کر رہا کہ تسی ملت ابراہیم دی پیروی کرنی ہے۔ کتنا اعزاز اللہ نے عطا فرمایا حضرت ابراہیم علیہ السلام نو، ساری کل کائنات نو فرمایا فتبعوا ملت ابراہیم حنیفا، ملت ابراہیم دے پیروکار بنو، صحیح ابراہیمی بنو اور صحیح محمدی بنو۔ اور پھر اللہ سبحانہ وتعالی نے پیارے نبی نو آرڈر فرمایا ان اتبع ملت ابراہیم حنیفا۔ میرے محبوب نبی
میں اللہ تانوں بھی حکم فرما رہا کہ تسی بھی پیروی کرنی ہے تے ملت ابراہیم دی۔ فرمایا قد کانت لکم اسوۃ حسنۃ فی ابراہیم۔ اللہ کامل الحاکمین فرما دینے میرے سونے نبی جی تسی ملت اپنانی ہے تے ابراہیم دی، تسی سیرت و کردار اپنانا تے حضرت ابراہیم دا۔ اللہ اکبر کبیرہ، اللہ سبحانہ وتعالی نے کتنا پیار کیتا حضرت ابراہیم دے نال۔ اللہ دا قرآن سنو، فرمایا ان ابراہیم کان امتا قانتا للہ حنیفا ولم یک من المشرکین۔ اللہ سبحانہ وتعالی فرماندے نے بے شک حضرت ابراہیم علیہ السلام فرد واحد امت نے، فرد واحد امت نے کی مطلب کی معنی مفہوم ہے، پوری امت مل کے، پوری جماعت گروہ تنظیم مل کے اتنا توحید دا کم نہیں کر سکتی جنہ کم کلے ابراہیم نے کیتا ہے۔ ایک گروہ جماعت تنظیم مل کے اتنا اللہ دی توحید دا پرچار نہیں کر سکتی جنہ کلے ابراہیم نے کیتا ہے۔ فرمایا ان ابراہیم کان امتا قانتا للہ حنیفا ولم یک من المشرکین۔ ایک امت دی استقامت ایک پاسے، ایک تنظیم دی جرت استقامت ایک پاسے، کلے خلیل دی استقامت ایک پاسے، کلے ابراہیم دی شجاعت بہادری ایک پاسے۔ اللہ پاک نے کتنیاں شانات عظمتاں تا کیتیاں حضرت خلیل علیہ السلام نو رب العالمین نے فرمایا سلام علی ابراہیم، سلامتی ہوئے حضرت ابراہیم تے، اللہ سلامتیاں پیج رہنے پیارے خلیل تے، اللہ اسمان تو حضرت ابراہیم علیہ السلام تے سلام پیج رہنے۔ کتنا بڑا اعزاز ہے، مینوں تے تسانو اللہ نے تلقین کیتی ہے، اور میرے نبی دی امت دے لوگو تسی بھی میرے خلیل تے سلامتی دی دعا کریا کرو، میرے ابراہیم خلیل واسطے رحمت و برکت دی دعا کریا کرو۔ ہر مومن تے مسلمان نمازی اپنی نماز اندر حضرت خلیل تے رحمت برکت دی دعا کردہ ہے۔ اللہ فرماندے نے نمازیوں نماز پڑھنے والوں اور مومنوں مسلمانوں جب تک تسی میرے خلیل ابراہیم تے اپنی نمازاں دے اندر رحمت برکت دی دعا نہیں کرو گے میں تواڈیاں نمازاں قبول نہیں کراں گا۔ ہر نمازی پڑھدا ہے اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہ نے کتنے چرچے بلند کیتے نے حضرت ابراہیم علیہ السلام دے نماز اند جڑا درود شریف پڑھیا جاندا ہے، جناب آدم دا ذکر کوئی نہیں، جناب نوح دا ذکر کوئی نہیں، یونس تے یوسف یعقوب دا ذکر کوئی نہیں، کسے اور نبی رسول دا ذکر کوئی نہیں، ذکر آیت ابراہیم دا۔ اللہ نے کتنی شان عطا کی تھی حضرت ابراہیم خلیل علیہ السلام نو، اللہ نے چرچا بلند کیتا، فرمایا وَتَرَكْنَا عَلَيْهِ فِي الْآخِرِينَ۔ اسی پیچھے آن والے لوگاں دے وچ، پیچھے آن والیاں امتاں دے وچ اپنے خلیل دا تذکرہ رکھ دیتا ہے کہ قیامت تک
آنے والی امتاں آنے والے لوگ میرے ابراہیم خلیل دا تذکرہ کر دے رہن اللہ اکبر کبیرہ عید قربان صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین سونے پیغمبر دی خدمت حاضر ہوئے اللہ دے نبی جی اے جیڑیاں سی قربانیاں کرنے بکرے تے چھترے کرنے اے اونٹ سی قربان کرنے اے معاملہ کیے اللہ دے پیارے نبی نے فرمایا میرے صحابیوں جڑی ہر سال سی عید قربان تے جانور اللہ دے راہ قربان کرنے فرمایا سنت ابیکم ابراہیم فرمان دینے میرے صحابیوں اے تواڈے باپ ابراہیم دی سنت ہے اللہ نے کتنا چرچہ بلند کیتا اللہ نے کتنا ذکر بلند کیتا حضرت ابراہیم خلیل علیہ السلام دا اللہ اکبر کبیرہ پھر میں کیوں نہ محبت دا اظہار کر جاواں قرآن مجید یا انہا آیتاں دا ترجمہ اللہ والا کی اندائے عرش فرش تے پہ گئیاں تم ابراہیم خلیل دیاں تابع داریاں جگنے ڈٹھیاں حضرت اسماعیل دیاں عرش فرش تے پہ گئیاں تم ابراہیم خلیل دیاں تابع داریاں جگنے ڈٹھیاں حضرت اسماعیل دیاں بک کے نام سنے اللہ تے ابراہیم وخایا عزت مالت جان اولادا تن من دھن لٹایا کیتیاں خود تعریفاں رب نے کیتیاں خود تعریفاں رب نے اس صراط سبیل دیاں تابع داریاں جگنے ڈٹھیاں حضرت ابراہیم دیاں پھڑ کے چھری تے لٹا کے بیٹا پڑھ دیتی تکبیر میاں پھڑ کے چھری تے لٹا کے بیٹا پڑھ دیتی تکبیر میاں کھلیاں اکھاں دمبا کسیا غالب ہے تقدیر میاں اے زبا عظیم بڑی قربانی رب آپ بیان کر رہے نے فرمایا وفدیناہو بذبح عظیم پھڑ کے چھری تے لٹا کے بیٹا پڑھ دیتی تکبیر میاں کھلیاں اکھاں دمبا کسیا غالب ہے تقدیر میاں اے ذبح عظیم بڑی قربانی اے چٹھیاں نے رب جلیل دیاں تابع داریاں جگنے ڈٹھیاں حضرت ابراہیم دیاں عرش فرش تے پہ گئیاں تم ابراہیم خلیل دیاں تابع داریاں جگنے ڈٹھیاں حضرت اسماعیل دیاں تابع داریاں جگنے ڈٹھیاں حضرت ابراہیم دیاں حاجرہ دے دل وسوسے ڈالے آکھے کدے خلیل تائیں کرن لگائے ذبح کیوں کر ہیرے اسماعیل تائیں کھودے وچ تدبیراں پہ گئیاں کھودے وچ تدبیراں پہ گئیاں ابلیس شیطان ذلیل دیاں تابع داریاں جگنے ڈٹھیاں حضرت ابراہیم دیاں عرش فرش تے پہ گئیاں تم ابراہیم خلیل دیاں تابع داریاں جگنے ڈٹھیاں حضرت اسماعیل دیاں اللہ نے اعزاز بڑھا دیتا اللہ سبحانہ وتعالی فرماندے نے پھڑ جبریلا سند تے ڈگری پھڑ جبریلا سند تے ڈگری رب نے آپ اعلان کیتا پاس خلیل اللہ نے لوگو وڈا امتحان کیتا دتیاں دعوتاں حسبی اللہ تے نعم الوکیل دیاں تابع داریاں جگنے ڈٹھیاں حضرت ابراہیم دیاں جدو اللہ دے خلیل ابراہیم نو اللہ اکبر
اکبر کبیرہ اگ دے اندر چھٹیا گیا ہے اس کائنات دے اندر روئے زمین تے سب تو پہلے ایک کلمہ آکھیا تے حضرت ابراہیم نے حسبی اللہ حسبی اللہ و نعم الوکیل نعم المولا و نعم النصیر اللہ اکبر کبیرہ آئیے اللہ دا قرآن سنیے اللہ سبحانہ و تعالیٰ نے حضرت خلیل دا تذکرہ انہا لفظاں در بیان کر دیتا ہے فرمایا وَإِذِ ابْتَلَىٰ ابراہیم ربہ بکلمات فاتمہن اللہ سبحانہ و تعالیٰ فرمان دینے لوگو دنیا والے ہو اسی آپ حضرت ابراہیم خلیل دیاں آزمائشاں کیتیاں نے میں رب نے خود حضرت ابراہیم دے امتحان لینے امتحان بھی اللہ نے خود لینے نال اللہ نے کامیابی دی ڈگری بھی آپ دے چھڑیے فرمایا فاتمہن میرے حضرت ابراہیم حنیف تے جڑی بھی آزمائش آئیے جڑا امتحان آیا ہے فاتمہن پیارے ابراہیم نے وفاواں کر کے وخائیاں نے حضرت ابراہیم خلیل علیہ السلام نے ہر امتحان وچ ہر آزمائش وچ اس آزمائش اندر پورا اتر کے دکھایا ہے رب کریم فرماندے نے لوگو دنیا والے ہو جدو حضرت ابراہیم نے ہر امتحان تے آزمائش وچ پورا اتر کے وخایا ہے اللہ نے خوش ہو کے اعلان کر دیتا فرمایا قال انی جاعلک للناس اماما اللہ سبحانہ و تعالیٰ فرمان دینے اسی حضرت ابراہیم نو پوری کائنات دا امام بنا دیتا ہے اسی حضرت ابراہیم حنیف نو پوری امت دا پوری انسانیت دا پوری دنیا دا رہبر تے پیشوا بنا دیتا ہے فرمایا قد کانت لکم اسوۃ حسنۃ فی ابراہیم اللہ سبحانہ و تعالیٰ فرمان دینے لوگو دنیا والے ہو تو آڈے واسطے آئیڈیل نمونہ ہے حضرت ابراہیم دی زندگی تو آڈے واسطے حسنہ حسنہ ہے حضرت خلیل دی ملت اور حضرت ابراہیم علیہ السلام دا عقیدہ اللہ اکبر کبیرہ 80-85 سال دی عمر ہے آزمائشاں اندر گزر گئی امتحانہ دے اندر گزر گئی اللہ نے اولاد دی نعمتوں محروم رکھے آئے یہ بھی بہت بڑی آزمائش ہے یہ بھی بہت بڑی پریشانی ہے حضرت ابراہیم خلیل واسطے علیہ السلام جدو ہجرت کر کے باپ نو چھڑ کے قوم نو چھڑ کے حضرت خلیل جا رہے نے تے راہ وچ دعا کر دینے وقال انی ذاہب الی ربی سیہدین رب حب لی من الصالحین اللہ منو نیک پتر دے دے اللہ منو نیک اولاد دے دے جنہ دے کول اولاد نہیں جنہ دے کول بیٹے نہیں اے حضرت ابراہیم دا وظیفہ ہے اللہ اکبر کبیرہ رو رو کے تے رج رج کے اللہ دے کولو دعا کریا کرو رب حب لی من الصالحین اللہ منو نیک بیٹا دے دے اللہ منو نیک پتر دے دے حضرت ابراہیم علیہ السلام اللہ دے خلیل نے اللہ دے حنیف نے لیکن اس دے باوجود دعا کیتیے تے نیک پتر دی کیتیے اللہ منو نیک پتر دیں کی مطلب اور ہر نبی کر پیدا ہونے والا نبی بیٹا نہیں ہویا کردا ہر نیک انسان ولی دے کر پیدا ہونے والا ولی نہیں ہوندا حضرت نوح علیہ السلام دی مثال سامنے باپ 950 سال اللہ دی توحید دی دعوت دینے والا اور سکا بیٹا حقیقی خون کافران دی صف سے مل کے اللہ دی نافرمانی کرنے والا تو حضرت ابراہیم علیہ السلام اس بات کو مد نظر رکھ دیا ہویا ہاتھ اٹھایا دامن پھیلایا دعا کی تھی رب حب لی من الصالحین
اللہ مینوں نیک بیٹا دے دے، اللہ مینوں نیک پتر دے دے۔ حضرت ابراہیم علیہ السلام نے اولاد منگیے تے کدے کولوں؟ اللہ کولوں۔ حضرت ابراہیم علیہ السلام 85-86 سال دی عمر ہے، لیکن عقیدہ پھر بھی اپنی جگہ تے مضبوط ہے۔ اللہ ٹھیک ہے بڑھاپا آ گیا لیکن اولاد ملے گی تے تیری طرفوں ہی ملے گی۔ اللہ اولاد دے خزانے تیرے کول نے، اختیار تیرے کول نے۔ للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناثا ویجعل من یشاء عقیما انہو علیم قدیر۔ بادشاہت زمینہ دی اللہ واسطے، زمینہ آسمانہ تے بادشاہت میرے اللہ دی۔ اللہ جنہوں چاہے بیٹے دے وے، جنہوں چاہے بیٹیاں دے وے، جنہوں چاہے بیٹے تے بیٹیاں دے دے وے۔ اللہ جنہوں چاہے نہ بیٹا دے وے تے نہ بیٹی دے وے۔ حضرت ابراہیم علیہ السلام نے اولاد دا سوال کیتا ہے تے حضرت ابراہیم علیہ السلام نے صرف اللہ دے کولوں کیتا ہے۔ اے بھی ملت ابراہیم ہے، اے بھی حضرت ابراہیم علیہ السلام دی سیرت و کردار ایک اہم پہلو ہے کہ اولاد منگنی ہے تے صرف اللہ سبحانہ وتعالی کولوں منگنی ہے۔ یہ بھی حضرت ابراہیم علیہ السلام دا عقیدہ ہے، یہ بھی ملت ابراہیم ہے کہ اولاد جدو بھی منگو صرف ایک اللہ سبحانہ وتعالی دے کولو منگو۔ اتنا آزمائشاں چو گزرے ایمیں نہیں اللہ پاک نے حضرت ابراہیم علیہ السلام نے اپنا خلیل آکھیا، اپنا جگری یار آکھیا۔ ایمیں اللہ سبحانہ وتعالی نے عزت عظمت اور شان دے اے تمغے نہیں عطا فرمائے۔ قیامت دا دن ہوئے گا، نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جدو اللہ دے ہاں پوری آدم دی اولاد نو پیش کیتا جائے گا، سارے برہنہ ہوں گے، کسے دے جسم تے بدن تے پوشاک تے لباس نہیں ہوئے گا، لیکن جدو حضرت ابراہیم علیہ السلام یوم القیامہ قیامت دے دن آنگے، سب تو پہلے اللہ فرمانگے پوشاک پہنائی جائے گی تے حضرت ابراہیم نو پہنائی جائے گی۔ اللہ اکبر کبیرہ۔ ساری زندگی آزمائشاں، ساری زندگی امتحانات حضرت ابراہیم علیہ السلام دی تے اللہ جویں کہندے گئے حضرت ابراہیم علیہ السلام اویں کر دے گئے۔ پھر آخر ایک وقت آیا، اللہ سبحانہ وتعالی فرماتے ہیں اے میرے ابراہیم میرا گھر بیت اللہ بناؤ، مکہ المکرمہ دی تعمیر شروع کرو۔ باپ مستری ہے، بیٹا مزدور ہے۔ جدوں حضرت ابراہیم علیہ السلام اور حضرت اسماعیل علیہ السلام نے بیت اللہ نو پیا تکمیل تک پہنچایا، حضرت ابراہیم علیہ السلام نے اللہ دے نال گل کیتی، اللہ ساری زندگی جتنی میری گزر گئی ہے تسی کہندے آئے میں کردہ آیا، اللہ میں ہن کچھ منگنا چاہنا، ملت ابراہیم اور سیرت ابراہیم، اللہ میں کچھ منگنا چاہنا۔ اللہ سبحانہ وتعالی نے فرمایا اے میرے ابراہیم منگتے صحیح، دامن پھیلاتے صحیح، لب ہلاتے صحیح، ہاتھ دعا والے اٹھاتے صحیح، مینو میری کبریائی دی قسم ہے اے ابراہیم جی کہندہ جائیں گا میں اللہ تینو اوہی عطا کردہ جاؤں گا۔ پھر حضرت ابراہیم علیہ السلام نے دعا کی تھی، ربنا وابعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمت ویزکیہم انک انت العزیز الحکیم۔ اللہ میں تیرا گھر بنایا، اللہ میں مسجد مدرسہ بنایا، اللہ میں ابراہیم نے اور میرے بیٹے اسماعیل نے تواڈے حکم دے نال یونیورسٹی بنا دیتی ہے۔ اللہ ایتھے ایک استاد دی ضرورت ہے، ایک معلم دی ضرورت ہے، ایک خطیب دی ضرورت ہے، ایک امام دی ضرورت ہے، اللہ ایتھے امام پیج دے۔ اللہ فرماندے نے اے میرے ابراہیم تو میرے کولوں او چیز
منگ لئیے تو میرے کلو او ہیرا منگ لے آئے جدے وغیرہ میں اپنے خزانیاں چ بنایا ہی نہیں تے او دے وغیرہ بنانا بھی نہیں. ابراہیم منگیا ہی تے کمال کر دیتا ہی. اللہ دے خلیل ابراہیم علیہ السلام نے میرے اور تساں دے پیارے نبی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی دعا کی تھی. پھر اللہ نے جناب ابراہیم دی دعا نو قبول کیتا. پیارے نبی نو اللہ نے اگر پیجیا جناب ابراہیم دی دعا دا سمر بنا کے پیجیا اور آپ فرمایا کر دے سن میرے صحابہ میں حضرت ابراہیم اپنے باپ ابراہیم دی دعا دا سمراں اور جناب عیسیٰ علیہ السلام دی خوشخبری بن کے آیا. اللہ دے نبی نے پھر زندگی دے ہر لمحے حضرت ابراہیم دی ملت نو مد نظر رکھے. اللہ اکبر کبیرہ. کیا شانہ ملیاں حضرت خلیل نو, کیا عظمتہ دیتیاں اللہ نے حضرت ابراہیم علیہ السلام نو. عید قربان ہر سال اہل اسلام اور اہل ایمان زندہ کر دینے تے حضرت ابراہیم دی سنت نو زندہ کر دینے. یہ بہت بڑا اعزاز ہے. فرمایا وَمَن يَرْغَبُ عَن مِّلَّةِ إِبْرَاهِيمَ إِلَّا مَن سَفِهَ نَفْسَهُ وَلَقَدِ اصْطَفَيْنَاهُ فِي الدُّنْيَا وَإِنَّهُ فِي الْآخِرَةِ لَمِنَ الصَّالِحِينَ. اللہ فرمان دینے لوگو دنیا والے ہو ملت ابراہیم اپناؤ, سیرت کردار حضرت ابراہیم خلیل دا اپناؤ. فرمایا جنہوں میرے ابراہیم دا عقیدہ چنگا نہیں لگدا, جنہوں میرے خلیل دی ملت سیرت و کردار چنگا نہیں لگدا او بے وقوف ہے, او احمق بندہ ہے. لہٰذا ملت ابراہیم نو اپنانا چاہیے, عقیدہ ابراہیم نو اپنانا چاہیے. لکھاں دیاں قربانیاں کرنیاں, بڑیاں عمدہ قربانیاں کرنیاں. قربانی کرن تو پہلے حضرت ابراہیم دا عقیدہ یاد کر لینا چاہیے کہ جس نبی دی سنت ہے دا عقیدہ کی سی. انشاءاللہ حضرت ابراہیم علیہ السلام دا عقیدہ اور انہاں دی دعوت و توحید آئندہ خطبہ جمعہ انشاءاللہ بیان کرانگے. دعا ہے جو سنیا اللہ احمدی توفیق عطا فرمائے اور حضرت ابراہیم علیہ السلام دی ملت اور آپ دی سیرت و کردار اور حضرت ابراہیم علیہ السلام دا عقیدہ اللہ سانو سمجھن دی اور دیتی عمل کرن دی توفیق بخشے. اقول قول ھذا آخر دعوایا الحمدللہ رب العالمین.